اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ کسے نبی نو ایک شہر واسطے نبی بنائے، کسے نبی نو ایک ملک واسطے نبی بنایا ہے، کسے نبی نو دو ملکاں واسطے نبی بنایا ہے۔ جدو تیرے تے میرے آقا دی واری آ گئی، اللہ فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سونیا توانو تمام جہان واسطے نبی بنائے۔ حضرات محترم انہوں کہنا پہ جاویں گا زیراں زبراں او دامدار او شان تیرے وچ آیا اوے عام لوکاں اوے خبر نہ کائے تے خاصا رمضان او پایا اوے عام لوکاں اوے خبر نہ کائے تے خاصا رمضان پایا۔ حضرات محترم اللہ دی ذات نہ پیسے نو ویکھ دیے نہ کاراں نو ویکھ دیے، اللہ دی ذات نہ پیسے نو ویکھ دیے۔ مولا کولوں پوچھیا گا مولا تو کی ویکھنا ہے؟ اللہ فرماندا ہے میں جدوں وی ویکھنا وا ایمان والے دا دل ویکھنا وا۔ حضرات محترم اللہ فرماندا ہے میں جدوں وی ویکھنا وا بندے دا دل ویکھنا وا۔ حضرات محترم قوم دا بھی سردار ہوویں، رنگ دا بھی کالا ہوویں، پیسہ بھی ہوویں، لیکن میرے آقا دے نال بغض رکھدا ہووے، میرے اللہ فرماندا ہے تبت یدا ابی لہب وتب، اے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان۔ عرض کیتی مولا تیرے نبی دا چاچا ہے، اللہ فرمایا میں رشتیاں نو نہیں جے ویکھدا میں تے دلاں نو ویکھنا وا۔ نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے۔ نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے۔ ایک پیسے رنگ دا کالا ہووے قوم دا ادنا ہووے، موٹے ہونٹون لیکن میرے آقا نال پیار کردا ہووے، میرے آقا نال محبت کردا ہووے، ماراں تے پیندیاں پیاں نے کولیاں تے لٹایا جا رہا ہے، لیکن لباں تے کیے احداد پکار دے پے نے، میرے آقا دا نام پہ لیندے نے۔ حضرات محترم میرے آقا دے نال پیار کر دے نے، پھر میرے آقا نے شان کی دیتی ہے، مقام کی دیتا ہے۔ میرے آقا نے فرمایا بلال تو ساریاں تو پہلا جنت دے اندر جائیں گا۔ ہاتھ بن کے عرض کیتی اکھاں وچ اتھرو آ گئے، رو کے کہندے نے یا رسول اللہ بڑے اللہ دے چانے والے ہون گے، اللہ نال پیار کرنے والے ہون گے، اللہ دا ذکر کرنے والے ہون گے۔ حضرت ابو بکر صدیق ہون گے، حضرت عمر فاروق ہون گے، حضرت عمر عثمان غنی ہون گے، شیر خدا حضرت مولا علی پاک ہون گے۔ یا رسول اللہ میری کی جرت ہے میں نہ تو پہلا جنت دے اندر جاواں؟ میرے آقا نے فرمایا بلال تو کسے عام نال نہیں لائی، تو او دے نال لا بیٹھا ہے
ہے جڑا دنیا دا بھی مالک ہے آخرت دا بھی مالک ہے تے آسماناں دا بھی مالک ہے تو میرے نال لا بیٹھا ہے اکھاں وچ اتھرو آ کے سونیا ودوہاں دے چہرے والیاں ولیل دیاں زلفاں والیاں مازاق دے نینا والیاں سونیا میرے آقا اگر جنت وچ جاواں تے کس طرح جاواں گا میرے آقا نے فرمایا بلال تو میرے نال لا بیٹھے تو میرے تو بھی پہلا جنت اندر جائیں گا سونیا اگر جاواں تے کس طرح جاواں گا میرے آقا نے فرمایا بلال جیڑی سواری تے میں سوار ہوں گا او دیاں مہاراں تیرے اتر نہ ہو گیاں پہلا تیرا قدم جنت وچ لگے گا پھر میری سواری دا قدم جنت وچ لگے گا